الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نہ سب پڑھیے: صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. سب پڑھیے: صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد واجب الاحترام معزز و محترم علماء کرام، نعت خانان شیریں لسان، بانیان محفل، نقیب محفل، معززین علاقہ، مہمانان گرامی، عزیز القدر حاضرین و سامعین و سامعات، اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل لیلۃ القدر آپ دی اس جامعہ مسجد گل بہار دندر انعقاد پذیر انتہائی شکر گزاراں اج دی اس محفل مقصد بانی برادر مکرم جناب محمد عمران غنی، انہاں دے دیگر تمام معاونین، حافظ محمد وقاص صاحب جنہاں نے اس محفل مقصدہ اہتمام فرمایا. منوں اور آپ احباب نو اللہ دے گھر وچ بیٹھنے دا موقع نصیب فرمایا. اج دی اس محفل مبارکہ نو بھائی محمد عمران غنی صاحب دے والد مرحوم مغفور جناب عبدالغنی صاحب اور انہاں دے دیگر تمام مرحومین جناب حاجی محمد شریف صاحب، حاجی محمد سید، سکینہ بی بی مرحومہ دے ایصال ثواب واسطے اس محفل دا انعقاد کیتا گیا. اللہ رب العزت حضور علیہ السلام دے والدین دا صدقہ بھائی عمران غنی صاحب دے والد اور دیگر مرحومین دی اللہ بخشش فرمائے. اللہ کریم انہاں دے درجات دی بلندی فرمائے.
گرامی قدر حضرات، اللہ کریم دی بارگاہ اقدس دے اندر بھی دعا ہے کہ اج دی رات دے تقدس دا صدقہ اللہ ساڑی اج دی رات قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ وقت کافی گزر گیا، رمضان المبارک دی اے مقدس رات، ممکنہ شب قدر، نزول قرآن دی رات، امت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بخشش دی رات، اپنے رسے رب نو مناواں دی رات ہے، اج خالیاں جولیاں نو بھرن دی رات ہے۔ گرامی قدر حضرات، بڑا بدبخت انسان ہے او جڑا اج بھی اپنے مالک نو راضی نہ کر سکے کہ جس رات اللہ رب العزت دی رحمتاں اپنے پورے جوش دے اندر میں، وہ کتنا خالق تے مالک کے سارے سال دی گناہ بیخ کے بھی جدو انج دیاں راتاں آؤندیاں تے پھر بھی اللہ فرماندا ہے مانگ جو مانگے گا میں عطا کر دیواں گا۔ اج اپنے رسے مالک نو مناواں دی رات ہے، زیادہ گزر کی تھوڑی باقی ہے، سحری دا وقت قریب ہے۔ احباب نے آج میرے ذمہ عنوان لگائے عظمت والدین۔ علامہ صاحب قبلہ تشریف فرمانے آج جو رات ہے کہ اللہ کریم ہر گناہگار نو آج دی رات معافی منگے تے بخش دیندا ہے، مگر کتابہ دستیان احادیث صوفیاء دے اقوال آج دی رات والدین دے گستاخ نو نہیں بخشیا جاندا جب تک وہ اپنے والدین نو راضی نہ کر لوے۔ تو آج دی اس خاص رات ہے بھائی عمران غنی نے ملو جڑا عنوان دیتا ہوا عظمت والدین دے حوالے نہ لے۔ عظمت والدین بیان کرانگا صرف یہی سوچ کے کہ شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ کوئی والدین دا گستاخ اپنے ماں باپ تو معافی مانگ کے انہاں نو راضی کر لوے تے اللہ رسول راضی ہو جائے، محفل کروان والے تے آن والے سارے دا بیڑا پار ہو جائے۔ قرآن مجید فرقان حمیدی 15ویں پارے دی آیت مبارکہ دا حصہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا میں تہاڈا پالنہار، میں تہاڈا پروردگار، میں تہاڈا رب۔ تو سانو ایک بات حکمن وصیت کرنا کہ اللہ تعبدو الا ایاہ، اگر عبادت کرے آجے تو بس میری ہی کرے آجے، اور میری عبادت بعد جڑا سارے تو اہم کم کرنے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرے آجے۔ قرآن مجید مطالعہ کر کے دیکھئے اللہ کریم نے جتنے بھی قرآن پاک کے والدین دا ذکر فرمایا، کم و بیش ہر مقام تے اللہ کریم نے پہلے اپنا ذکر فرما لیا پھر ماں پہ اندر کیتا۔ بھائی پہلی بار تسی نہیں سن رہے تھے، پہلی بار میں نہیں سنا رہا، نہ میں چپ کر کے بہنا تھے نہ میں بہن دینا ہے۔ میرے برادر مکرم و محترم فخر السادات فخر نقیبان پاکستان برادرم جناب سید محمد اکرم شاہ صاحب گیلانی آپ دے عشق اور ذوق نو بڑا گرما کے گئے، میں دلی خوشی محسوس کر رہا سا، اوہی ذوق میں نو دیو میں تہانوں مدینے دی گلی وچ چھوڑ آواں۔ بھائی جنہیں جنہیں میرے نال چلنا وہ بولو سبحان اللہ، جڑا ہاتھ نہیں چکدا نال دا پھڑ کے چکے بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا سارے تو اچھا بولے جنہوں اج دی رات دے تقدس دا واسطہ انہوں سارے تو پہلے مدینہ دی حاضری نصیب فرما۔ ہونے جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے محمد عربی دی زیارت نصیب فرما، تے جڑا اس تو اچھا بولے یا اللہ انہوں اگلے سال رمضان شریف دا اعتکاف مسجد نبی دا عطا فرما۔ ہونے جڑا اس تو اچھا بولے یا اللہ انہوں جاگ دیا محفل چی سونے دی زیارت نصیب فرما۔ بس ہون کم ایتھے کی رکھیا جائے۔ ویسے میں نے پتا ہے انجھے ایک باری پھر پوچھ لو لنگر ہے نا جی؟ بھائی لنگر ہے، سچی دسو ہوں تو سبحان اللہ بن دی ہے نا؟ تسی آؤں دے لنگر دے آسرے تھوڑا جا آسرہ گھروں بھی کر کے آیا کرو بندو سبحان اللہ کہیں جو کہ ہو جاندہ ہے۔ اچھا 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 بولو سبحان اللہ۔ اللہ کریم نے قرآن مجید جتھے جتھے والدین دا ذکر فرمایا، حضرت پہلے اپنی بات کر لی پھر ماں پہ اندھی کی تھی، عرض کی تھی یا اللہ وجہ کیے خالق کائنات نے فرما اکلا تکھلو کہ تو ساری رات بھی عبادت کردہ رہے، صبح اٹھ کے ماں دی نافرمانی تے باپ دی نافرمانی کر لی۔ اللہ فرما دا میں نے تیری رات جگراتے دی لوڑ کوئی نہیں،
تے یا اللہ جے تیرا قرب پانا چاہواں اللہ فرمائے رات ستیاں بھی گزر جاوے سویرے اٹھ کے ماں دے قدم تے باپ دا متھا چم تیری رات ستیاں بھی گزر گئی میں عبادت چ شمار کر لواں گا اللہ کریم نے اپنی عبادت نال نال والدہ دا ذکر فرمایا سنیے قرآن اللہ قرآن مجید ماں باپ دا کیویں کیویں کتھے کتھے ذکر فرما رہے جب میں پڑھا قرآن اچھا بولو سبحان اللہ اللہ کریم نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا دوسرے مقام تے پروردگار نے فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا تیسرے مقام پہ اللہ نے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا چوتھے مقام تے پروردگار نے فرمایا انِشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ پنجویں مقام تے خالق نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا پروردگار نے فرمایا میں انسان سے وصیت کرنا وا فرمایا عبادت میری کری جاؤ اپنے ماں باپ نال حسن سلوک کری جاؤ اللہ نے فرمایا میری عبادت کری جاؤ عرض کی تھی اللہ تیری عبادت ناول کی کراؤ اللہ فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ نے فرمایا میری عبادت کسے نو میرا شریک نہ بناویں عرض کی تھی یا اللہ کیا تیرا شریک ہے اللہ فرمایا لا شریک لہو وبذالک امرت وانا اول المسلمین اللہ نے فرمایا میرا شریک کوئی نہیں عرض کی تھی یا اللہ جے تیرا شریک کوئی نہیں بنان والا تو آپ ہے سانو کی لوڑی اسی تیرا شریک بنائیے اللہ نے فرمایا میں بنی اسرائیل کو پکا تے پیٹا وعدہ لے آؤ اے بنی اسرائیل والے عبادت میری کرے آجے فرمایا لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا فرمایا بنی اسرائیل والیوں تیری عبادت کرے آجے میرے رب فرمایا میرے بعد کسے نو میرا شریک نہ بنایا آجے اللہ نے فرمایا عبادت میری کری جائے آجے اس نے سلوک مافیا نہ کرے آجے آدم دی امت لے کے محمد دی امت تک اللہ نے پیغام دیتا فرمایا عبادت میری کرے آجے فرمایا اپنے مافیا نال حسن سلوک کرے آجے عرض کی تھی یا اللہ کی میں دا حسن سلوک کرنا ہے اللہ فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنحرهما وقل لهما قولا کریما اللہ فرمایا جے تیرے اللہ فرمایا جے ماں پہ ہو جن وڈے رہے خالق کائنات نے فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فرمایا جے وڈے رہے ہو جن ایک یا دو میں ایک فوت ہو جائے ایک رہ جائے یا دو میں حیات ہون خالق کائنات نے فرمایا فلا تقل لہما اف یہ اف کیے ماں بلاوے تے جڑا کہندے نا اللہ فرمائے ماں نو ہو نہ کری جڑا ماں پیاں دا بے ادب او نہ بولے تے جڑا ماں پیاں دا با ادب او بولے سبحان اللہ
اور اچا بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا ماں باپ دا بے ادب بیٹھا نو بھی ماں پہ دی ادب دی توفیق عطا فرما۔ اللہ فرمایا فلا تقل لهما اف، ہوں بھی نہیں کہنا۔ بچہ چھوٹا ہوئے تے باپ بازار جاوے یا کسی سفر تے جاوے، ہر بچہ اپنے باپ دی گودی چ بیٹھ کے کہندا ابا جی میرے لیے کی لے کے آؤ گے؟ یا تے بچہ پوچھتا بابا میرے واسطے کی لے کے آؤ گے؟ تے یا بچہ دستا بابا جی میرے لیے فلاں کھلونا لے کے آیا جی، میرے واسطے فلاں چیز لے کے آیا جی۔ خالق کائنات نے دسیا، اللہ فرماتا جی میں بچپن چ تو کہندا سا بابا میرے واسطے فلاں چیز لے کے آویں، جدو تو جوان تے ماں پہ وڈیرے ہو جان، پھر پتر جدو ویڑے چاہندا نا، پھر ماں تے باپ وڈیرے پتر وال سوالیہ نظراں نال ویکھدے نے ویکھیے میرا پتر میرے لیے کی لے کے آئے، میں ویکھا میرا لال میرے لیے کی لے کے آئے۔ اس ویلے ماں تے باپ تیرے وال سوالیہ نظراں نال ویکھدے نے۔ خالق کائنات نے دسیا اپنی ماں دی نظراں نو خالی نہ جان دینی، جتھے اپنے بچیاں دی ماں لئی کچھ لے کے آنا ہے نال اپنی ماں لئی بھی کچھ لے کے آیا کر، نال اپنی ماں لئی بھی کچھ لے کے آ۔ اللہ کریم نے فرمایا ہوں نہ کر کے بولی، یا اللہ کیویں بولاں؟ یا تسی آکھو سبحان اللہ تے میں تو ہنو دساں ماں پہ نال بولی کیویں دی بولنی ہے؟ جنہوں توفیق کیوں بولے سبحان اللہ۔ عرض کی تھی یا اللہ ماں نال ہوں کر کے باپ نال ہوں کر کے تے نہیں بولنا، بولنا کیویں میں؟ الہا ذرا بولن دا طریقہ بھی عطا کرنا۔ عمران حافظ صاحب اللہ دے قرآن علامہ صاحب قبلہ ماں پہ نال بولن دا طریقہ بھی دسیا، تو خالق کائنات نے فرمایا بلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما۔ اللہ نے فرمایا جدو ماں بلاوے تیرا باپ بلاوے، پروردگار نے فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، فرمایا اپنے ماں پہ نال کریم بولیا کر۔ عرض کی تھی یا اللہ کریم بولی کیڑی ہے؟ اللہ دے قرآن نے جدو اللہ نے اپنی پہچان کرائی، اللہ نے فرمایا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ اپنی واری آئی اللہ فرمایا میں رب کریم، جدو یار دی واری آئی اللہ نے فرمایا انہو لقول رسول کریم، اللہ نے فرمایا میرا یار رسول کریم۔ قرآن دی واری آئی اللہ فرمایا انہو لقرآن کریم، قرآن دی واری آئی فرمایا قرآن کریم۔ جدو ماپیاں دی واری آئی اللہ فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا کریما، اللہ نے فرمایا ماں پہ نال کریم بولیا کر۔ عرض کی دیا اللہ کریم کنو آنکھ دینے؟ اللہ فرمایا میں بھی ربک الکریم، میرا یار رسول کریم ہے، ماں پہ نال کریم بولیا کر۔ عرض کی دیا اللہ کنہ کریم بولا؟ فرمایا جنہ میں تے میرا یار تیرے تے کریم، ایویں ماں پہ علی تو کریم بن گیا، تیرے تے کریم ماں پہلی تو کریم بن جا۔ ہن رب تے رسول کنا کریم ہے؟ تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے۔ بارش کی ہوئی ہے کئی بیلی ساڑھے ہونج بھی سلے ہو جاندے ہیں بھائی ودی نو ستہ ہی خیرہ نے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ۔ جڑا ہاتھ نہیں چکدا نال دا پھڑ کے چک کے بولو منو پتہ لگے میں سرکار دے دیوانے چ بیٹھا ہوں۔ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، اللہ فرماتا ماں بھی کریم میرا یار بھی کریم تے تو بھی کریم بن جا۔ یا اللہ تو کنا کریم ہے؟ اللہ فرمایا میں تے میرا یار تیرے تے اینا کریم، گناہ میرے کرے تے معافی محمد تو مانگے میں پھر بھی معاف کر دیتا ہوں، گناہ میرے کرے تے یار دے بوئے آکے میں تو معافی مانگے میں تینوں معاف کر دینا۔ ایڈا کریم رب، اللہ فرمایا ماں پہ آواز تے کریم بن جا۔ آؤ نوجوانوں میں تو ہنو نہ لوگوں دے حالات سناواں جنہ کیتا ماں پہ دا ادب، اللہ کریم نے انہوں نے پھر کیسے مرتبے سے مقام عطا فرمائے۔ منگت دی رات ہے خالی نہ جایا جے، اج اپنی جھولی وچ ماں تے باپ دی عظمت لے جاؤ تے
اج میری گفتگو نو اپنی اولاد دا باپ بن کے نہ سنیا جے، اپنے باپ دا پتر بن کے سنیا جے، اپنے باپ دا پتر بن کے اج میری گفتگو سنو، اپنی اولاد دا باپ بن کے نہ سنو۔ گرامی قدر حضرات، اللہ فرمائے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا میں بنی اسرائیل کو پکا وعدہ لیا، اے بنی اسرائیل والے میری عبادت کرے آجے تے ماپے نال حسن سلوک کرے آجے۔ آؤ بنی اسرائیل دے انہاں لوگاں دا تذکرہ چھڑیے جنہاں ماپے دا ادب کیتا۔ حضرت علامہ عبد الرحمن صفوری رحمت اللہ علیہ فرماتے نے البر والصلہ دے اندر حضرت محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے بھی لکھیا کہ اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام دا تخت ہوا جو اڑدا جا رہے، سمندر دے کنارے پہنچے، اللہ کریم نے ارشاد فرمایا سلیمان علیہ السلام اپنا تخت زمین تے اتارو، تخت زمین تے اتریا، اللہ کریم نے فرمایا سلیمان علیہ السلام ذرا سمندر بل ویکھو، آپ نے ویکھیا تے عجیب لہراں پہ اٹھ دیا نے، آپ نے ایک جن نو حکم دیتا کہ جب ویکھ کے آگے لہراں کتھوں پیاں اٹھ دیا نے۔ علامہ صفوری فرماتے نے جنات دا سردار گیا، انہیں جا کے ڈبکی لگا کے باہر آ کے عرض کی نبی اللہ جتھوں لہراں پیاں اٹھ دیا نے اتھے جان دی میری جرت کوئی نہیں۔ اللہ دے نبی سلیمان علیہ السلام نے اپنے لشکر چ جھاتی ماری تے اپنے وزیر، اپنی امت دے ولی کامل حضرت آصف بن برخیہ رحمت اللہ علیہ ول ویکھیا تے اللہ دے نبی نے اپنے مرید صادق نو اے انج کر کے نا اشارہ ہی کیتا، ہورو چا بولو، مرید صادق او ہوندا جڑا مرشد دا رمز شناس ہوئے، جڑا مرشد ابرود اشارے نو بھی سمجھ جاوے۔ اللہ دے نبی انج اشارہ کیتا، آصف بن برخیہ نے چھلانگ مار دیتی، حضرتوں نے یہ نہیں آکھیا کہ نبی اللہ جتھے جنہ دا سردار نہیں پہنچ سکیا میں انسان کیویں جاواں، کدھر ڈوب کے نہ مر جاواں، پر آصف بن برخیہ نے سمندر چ چھال مار کے آن والی امت نوں دس دیتا کہ جدو مرشد حکم دے تے ٹر پو، چھلانگ لگان دا حکم دے لا دیو، جڑا چھال مارن دا حکم پہ دیندا انہیں ڈبن بھی کدو دینا ہے، انہیں کدو ڈبن دینا جڑا چھالا مردا حکم پہ دیندا ہے۔ آدی بن برخیہ نے چھال ماری، خواجہ غلام فرید دی روح تڑپ گئی، اوٹ مٹھن دا تاجدار چشتیاں دا امام کہندا ہے، آپ فرماتے نے عملہ والے لنگ پار گئے، عملہ والے لنگ پار گئے، پر بے عملے کھوتے چاندے، غلام فریدہ اڈبن نہیں دیندے، ہندے کامل پیر جنہاں دے، اڈبن نہیں دیندے جنہاں دے کامل پیر دینے۔ حضرت سلیمان علیہ السلام نے اشارہ کی تھا چھاؤں علماء، اور آدی بن برخیہ نے چھال ماری، بڑی دیر دے بعد باہران کی عرض کی تھی نبی اللہ میں ویکھیا یا سمندر دیاں تاواں دے اندر ایک سفید رنگ دے موتی دا محل بنیا ہے، اے لہراں اس محل چوں پیاں نکل دیاں نے۔ اللہ دے نبی نے فرمایا آصف جا جنات نو نال لے جاؤ، محل پار نکال کے لے کے آؤ۔ آصف بن برخیہ جنات نو نال لے گئے، جڑے ویلے محل باہر آیا کہ کوئی سفید رنگ دے موتی دا محل بنیا ہے۔ اللہ دے نبی نے عرض کی تھی لے محل کھول دے میں تیری قدرت دا نظارہ کران۔ حضرت علامہ صفوری رحمت اللہ علیہ لکھ دینے جڑے پہلے نبی نے دعا کی تھی محل دا دروازہ کھل گیا، بعد کتابہ لکھ دیا نے محل دے دو ٹکڑے ہو گئے۔ اللہ دے نبی سلیمان دے اندر گئے، دیکھیا اندر ایک نوجوان بڑا حسین و جمیل ہے، اللہ کی عبادت بیان کر جائے، قریب جا کے کہنے لگے السلام علیکم۔ اس نوجوان نے اللہ دے نبی والے بیکھیا، عرض کر دے نبی اللہ بیٹھ جاؤ۔ اللہ دے نبی فرمان لگے
تھے کی پیا کرنا ہے؟ عرض کرتا نبی اللہ اللہ دی عبادت پیا کرنا وا۔ فرمایا کتنی دیر گزری ہے؟ کہنے لگا میں حضرت ابراہیم دے دور دا نوجوان، اللہ دے نبی نے حساب لگایا 2400 سال دی عمر بن دی ہے۔ فرمایا تھے کی پیا کرنا ہے؟ عرض کی تھی نبی اللہ دی یاد پیا کری جانا وا۔ فرمایا مقام کچھو لینی، کنیا کو تسبیحاں پڑھ کے مقام لینی، 10 کنے کو رب نو راضی کر کے سجدے کیتی بیٹھا ہوئے، کنیا کو راتا جا کے بیٹھا ہوئے، نوجوان دیاں چیخاں نکل گئیاں۔ عرض کرتا نبی اللہ نہ میری نمازاں دا کمال ہے، نہ میرے حج روزیاں دا کمال ہے، نہ میری راتاں دے جگراتیاں دا کمال ہے۔ فرمایا تو شانہ کتھوں لیانی؟ عرض کرتا نبی اللہ جڑے ویلے میں جوان ہویا میری وڈیری جی ماں تے باپ بیمار ہو گئے۔ عرض کی تھی سونے میری ماں نبی نہیں میرا باپ معذور ہے، اپنے ماں پیاں دی میں خدمت کردا رہا ہوں۔ جڑے ویلے میری ماں دا آخری ویلا آیا اما کہن لگی وے پتر آیا جاؤ ذرا جاندی واری پڑھے سن ماں دے سینے نال لگ جا، میں تینوں دو دعاواں دینا چاہنی آ۔ عرض کی تھی نبی اللہ میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا، میری ماں نے مینوں سینے نہ لایا۔ اما کہن لگی ربا بڑی سال میرا پتر میری خدمتاں کردا رہا ہے۔ عرض کر دی یا اللہ میں ٹر چلی ہاں اپنے پتر لی جاندی واری دعا کرنی آ۔ یا اللہ میرا پتر کدھرے دوزخ دا پالن نہ بن جائے، میرے بعد میرے پتر نو اپنی عبادت دی توفیق دینی آ۔ عرض کی تھی یا اللہ میرا پتر کدی گناہ نہ کرے۔ عرض کی تھی سونیا ماں دے سینے تے لیٹے آ، میری ماں دی روح پرواز کر گئی۔ جڑے ویلے میرے باپ دا آخری ویلا آیا باپ نے بھی آکھیا پتر آیا ہو جاؤ ذرا جاندی واری میرے سینے لگ جاؤ، میں بھی تینوں دو دعاواں دینا چاہنا وا۔ عرض کی تھی سونے اپنے باپ دے سینے لگ جاؤ، میرے باپ نے عرض کی تھی یاد آؤ ایدی ماں نے عبادت دی دعا دیتی ہے، میں بھی دعا دینا یا اللہ اے عبادت کرے پر اٹھے کرے جتھے شیطان دی پہنچ نہ جاؤ سکے۔ عرض کی تھی نبی اللہ ماں دے باپ دعاواں دے کے ٹر گئے، آر بیکڑی میاں صاحب دی روح تڑپ گئی کہ آپ فرما دینے ماں مرے تے اے بھائی ماں پہ مکی دے پیر مدن بیڑا بیلا اے باپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جوئی میلا اے باپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جے میلا۔ عرض کی تھی نبی اللہ ماں پہ دعاواں دے کے ٹر گئے۔ ایک دن سمندر دے کنارے پیا جاندا سا، اے موتی دا مال ویکھیا میں اندر چلا گیا، او دن گیا یا جدایا مینوں نہیں پتا میں زمین تے بس نہ کیا سامان تے رہنا۔ اللہ دے نبی سلیمان رون لگ پے، فرمایا تیرے ماں پیاں دیاں دعاواں قبول ہویاں، اللہ نے تینوں عبادت دی توفیق اوتھے دتی ہے جتھے جنہ دا سردار نہیں جا سکدا۔ فرمایا نوجوانا انہیں سال سمندر دیاں تیماں جی گزارے نے، 10 دنوں کدے غوطہ نہیں لگیا، تیرے محل جو کدے پانی نہیں آیا۔ نوجوان نے ہاتھ جوڑ لے، عرض کرتا نبی اللہ آپ کہندے ہو ماپیاں دیاں دعاواں قبول ہویاں ہونے، سونے آپ جتھے ماپیاں دیاں دعاواں آ جان اوتھے تے چڑے پانی بھی لتھ جاندے۔ جتھے دعاواں ماپیاں دیا جا آپ ہی تے کہندے ہو قبول ہوئیاں نے۔ فرمایا تینوں بھوک نہیں لگ دی، پیاس نہیں لگ دی؟ عرض کردہ لج پالا بھوک بھی لگ دی تے پیاس بھی لگ دی ہے،
جدو بھوک لگدی ایک بیل اگدی اندے نال ایک پھل لگدا ہے میں کھا لینا کائنات دی ہر چیز دا مزہ آ جاندا عرض کی پیاس لگ دی ایک نہر چل دی او دا پانی پی لینا تے دودھ دا مزہ شہد دا مزہ پانی دا لطف آ جاندا اللہ دے نبی سلیمان علیہ السلام نے فرمایا واقعی اے آن والی امتانو تیرا واقعہ سبق ہے ماپیاں دیاں دعاواں لئیے تیرا بگھاٹے نہیں پہن دیندا دعاواں ماپیاں دیاں ہون خدمتاں ماپیاں دیاں کریے تے سودا گھاٹے دا کوئی نہیں رہندا نوجوانوں میں ایمانداری نہ دسو بنی اسرائیل دا پتر کرے ماپیاں دی خدمت تے ماپے دین دعا تے پتر بن جائے ولی تے ولایت دا بوا تے رب اج بھی بند نہیں کیتا اج بھی ماں پہ ہون نیکو کار تے سیدہ زہرا پاک دی نوکرانی ہوئے ماں تے باپ ہوئے سرور کائنات دا تابع فرمان تے پتر فرما بردار ہوئے تے دعاواں ماں پہ دیا ہون تے پتر اج بھی ولی بھائی تھکتے نہیں گئے اچھا بولو پھر سبحان اللہ بھائی عمران نے میں نے اٹلی تو فون کی تھا بار کر کے ماڈرن ساؤنڈ والے دی مساطت اور معرفت نال میں نے فرما رہے سن 27ویں شب دا ٹائم چاہی دا تے کوئی تقریر کرنی ہے دوسری نہیں کرنی کل بھی آ کے میں نے فرما رہے سن ایسا راج کے سنن ہے میں آیا راج کے سنان تو شاہ صاحب جس طرح فرما رہے سن میں آج تازہ مدینہ شریف تو آیا اجے میں اپنے پروگرام دا آغاز نہیں حضرت کیتا میں رمضان شریف تو بعد اپنے باقاعدہ پروگرام دا آغاز کرنا ہے یہی پروگرام میں رکھے پورے مہینے وچ تے میں سنانا راج کے جو تسی سنن آئے ہو تو اچھا بولو سبحان اللہ ایک ہی ماں باپ دا فرما بردار نہیں بنی اسرائیل سنو دوسری بات حضرت موسیٰ کلیم علیہ السلام ملک انطاکیہ تو ملک شام وال جا رہے اچانک پہاڑا میں جا کے اللہ دے نبی نے تھکاوٹ ہوئی تھی عرض کی تھی یا اللہ تیرا نبی یہاں تھک گیا سواری عطا کر اللہ کریم نے فرمایا موسیٰ علیہ السلام اس پہاڑی دی اوٹ چلے جاؤ ایک بابا ایک درویش ایک ولی ایک میرا برگزیدہ بندہ بیٹھا ہے انہوں جا کے کہو کہ رب کہندہ میں نے سواری دے او دے گا کلیم ربانی علیہ السلام فرماتے ہیں جب میں پہاڑی دی اوٹ چ گیا تھے ایک درویش اللہ دی عبادت پیا کرے تے اکھیاں بند الٹی ہی چال چلتے ہیں دیوان گان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے دنیا دار اکھ کھول کے بیخ دینے اللہ والے اکھ بند کر کے بیخ دینے حضرت موسیٰ علیہ السلام اس بابے دے قریب جا کے کہنے لگے السلام علیکم بابا حضرت موسیٰ علیہ السلام والے بیخ کے کہنے لگا موسیٰ وعلیکم السلام حضور بہ جاؤ آپ بیٹھے تھے فرماتے نے خیال آیا میں نے پہلی بار ملے نو میرا نام کنے دسے تے بابا موسیٰ والے بیخ کے کہنے لگا جڑا توہانو میرے کو بھیج سکتا ہے میں نے توہاڑا نام نہیں دس سکتا انہاں کہہ کے بابا اکھیاں بانتے پھر یاد الہی حضرت موسیٰ علیہ السلام فرماتے نے میں سجے کھبے بیکھے تھے پینڈ کوئی نہیں گرائیں کوئی نہیں چک کوئی نہیں بستی کوئی نہیں آبادی کوئی نہیں شہر کوئی نہیں اے بابا سواری کتھو لے آکے دے گا آپ فرماتے نے میں دل جو سوچ رہا تھے بابا میرے بل ویخ کے کہنے لگا حضور کی ہو گیا پینڈ کوئی نہیں تو ہانو تے سواری چاہی دی نا میں جتھو مرضی لے آکے دے وہاں انہاں کہہ کہ بابا پھر رکھیا بانتے پھر تسبیح پہ پڑھدا ہے حضرت موسیٰ فرماتے نے میں سوچی پہ گیا میرے دل چے جھاتیاں پہ ماردہ ہے ایک کون ہے سنو میرے کریم دی حدیث پاک سرور کائنات سید العرب والعجم نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ میرے نبی نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی متھے دیاں اکھیاں نال ویکھ دیو او خدا دے نور نال ویکھدا ہے اللہ والے ان اکھیاں نال نہیں او خدا دے نور نال ویکھ دے نے تائیوں پیو زمین دے فرشتے بیٹھ کے رب دی جنت وچ جھاتیاں مار لیندے نے ویسے میرا جی کردا میں تانوں پیر باہو دے دربار تے چھڈاں یقین کرو یہ ہولا بھی بولو تو گزارا میرا پھر بھی ہو جاتا ہے اے نوجوان سارے کو کینٹ تو آئے کوئی نیکا پورا تے کوئی نیک پورا
تو اے ماشاءاللہ پتہ کی آکھن کے مینوں جا کے آسی صاحب ساڈے کول آوندے تے بڑی سبحان اللہ کراندے ہو تے گل بار والے تواڈے کول بولدے ہی نہیں بھائی مینوں علماء نہ دلایا جے بھائی عمران غنی مینوں آکھیا سی جی بندیاں نوں روا روا کے مار دیا جے تو میں مارن تے نہیں آیا بہرحال انشاءاللہ کوشش کراں گا کہ تہاڈے دل چ ماں باپ دے ادب دی میں ایک چھوٹی جی چنگاری اج بال جاواں اللہ کرے اے بلدی رہے دیکھو حضور علیہ الصلوۃ والسلام دا غلام ماپیاں دا گستاخ ہو کے دوزخ وچ نہ جاوے چلیے پیر باہو دے دربار تے چوجا بولو سبحان اللہ عارفاں دے سلطان نے سے اکھ دا ذکر فرمایا آپ فرماتے ہیں چشم چرا اے جنا دے دیدے او کیوں پالن دیوے او طالب دی مطلوب حیاتی او تے ٹھٹھیاں باجنا جیوے او عشق جنا دی اے یارو ہڈی بچے آؤ او تے پلا شراب کھیوے او نام فقیر اتنا دا باہو قبر جنا دی جیوے قبر جنا دی چشم چراغ جنا دے دیدے او کیوں بالن دیوے ہو جنہ دی اکھیاں وچ او دی وحدت دے دیوے والدے ہون او کیوں بالن دیوے ہو اللہ دے نبی موسیٰ فرماتے ہیں میں بڑی دیر بیٹھا رہا بابا جڑے ویلے یادی لائی تو فارغ ہویا اللہ دے نبی والوے کے کہنے لگا نبی اللہ جی آنکھوں تے سواری آ جائے فرمایا بابا آ جائے اللہ دے نبی موسیٰ فرما دینے بابے نے ایک واری میرے والوے کیا ایک واری آسمان بلوے کیا ایک بدل دا ٹکڑا فضا چی اڑتا پیا جاندہ ہے بابے نے انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کر کے بابا پہن لگا زمین دیا جاؤ اللہ دے نبی فرما دینے میں حیران رہ گیا بابے نے اشارہ کیتا بدل دا ٹکڑا زمین دیا کہ گھوڑا بن گیا ہاتھ جوڑ کے بابا کہنے لگا نبی اللہ پہ جو سواری آ گئی اللہ دے نبی فرماتے نے منو بہنا تے بھول گیا سینے لا کے کہنے لگے بابا نہ وقتا نبیاں تو بلی دس کنیاں کو راتا جا کے اللہ نو راضی کر لیا کنیاں کو تسبیحاں پڑھ بیٹھا ہے فرمایا بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینا ہے آپ نے نہ فرمایا بابے دیاں چیخوں نکل گئیاں اللہ دے نبی دے قدم پھڑ لے بابا رو کے کہنے لگا لج پالا نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے حج تے زکاتاں دا کمال ہے نہ میریاں راتاں تے جگراتیاں دا کمال ہے اج کہتا نبی اللہ جڑے ویلے میں جوان ہویا میری وڈیری جی بیمار ہو گئی لج پالا کچھ نہیں کیتا 20 سال ماں دی خدمت کردا رہیا میں 20 سال اپنی ماں دی خدمت کردا رہیا عرض کی تھی نبی اللہ جڑ ویلے ماں دا آخری ویلا آیا اما کہن لگی وے پتر آیا جاؤ ذرا جاندی باری ماں دے سینے لگ جاؤ میں تینوں جاندی باری ایک دعا دینی ہے عرض کی تھی سونیا میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا میری ماں دیاں چیخاں نکل گئیاں اما رو کے کہن لگی وے نیلی چھت دیا مالکا میں ٹر چلی میرے بعد کسے ماں والیاں دعا نہیں دینیاں کوئی جاندی باری دعا دینیاں 20 سال میں جو منگ دی رہی میرا پتر میریاں من داریا ہے عرض کر دیئے یا اللہ میرے بعد کسے دعا نہیں دینیاں نہ جاندی باری کوئی دعا دینیاں جی میں 20 سال میریاں من داریا ہے جدوں میں ٹر جاوا جو اے منگدار ہے تو اے دیاں من دار میری امردار ہے
مندا رہے تو اے دیا مندا رہی سونیا میں ماں دے سینے تے لیٹیا میری ماں نے دعا کی تھی میری ماں دی روح پرواز کر گئی مرنا سارے میں دعا کریا کرو کسی دی ماں نہ مرے کسی دی باپ دے سر دا سایہ نہ چلا جاوے نوجوانوں اس نوجوان نے عرض کی تھی لجپالا بابا جی کہہ لگا سونیا میری ماں ٹر گئی میری ماں ٹر گئی آر بے گڑی رحمت اللہ علیہ فرمان دینے آئے باپ مرے پھر ننگا ہووے پیر مرنے کنڈ خالی امام باج محمد بخشا کون کرے رکھوالی امام باج محمد بخشا کون کرے رکھوالی حضرت موسیٰ کلیم فرماندے نے میں گھوڑے تے بیٹھ کے کوہ دور تے آیا عرض کی دیا اللہ میں نبیوں ولی ہے انہوں انہیں طاقتہ دیتیاں نہیں بدلان دے ٹکڑے زمین تے بلا لیندہ اللہ فرمایا موسیٰ اس کا تو حیران ہے انہیں بدل دا ٹکڑا زمین تے بلا لیا فرمایا موسیٰ قدیوں بابا دعا کرے یا اللہ آسمان زمین تے اتار دے فرمایا میں او دیئے بھی دعا من لینی ہے میں بابے وال نہیں پیا ویخدا میں دیو دی ماں وال پیا ویخنا او دی ماں نے میرے نال سوال کیتا اے میری امندہ رے تو اے دیا امندہ روی اللہ فرمایا موسیٰ او دیا ساری اماننا میں او دی سجدے آوال نہیں او دی ماں دی دعا وال پیا ویخنا توفیق والا بولے سبحان اللہ گرامی قدر حضرات ماں تے باپ کائنات دی ایسی عظیم ہستی تے ایسی عظیم رب دی نعمت ہے ایک وار رب دیکھے دوسری وار کدے نہیں دیندہ نوجوانوں اپنے ماں باپ دے صبح ہاتھ تے قدمانوں بوسا دیا کرو تو چودری چیمہ تے چٹھا تے راجپوت ہو میں تو رانا ہو میں تو مہر صاحب ہو میں جب تک تو اپنی ماں دے قدمہ دا بوسا نہ لوے تو چودری تے ہو سکنا محمد دے درد فقیر نہیں ہو سکتا ہاں تو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے در اقدس دا سچا مگتا نہیں ہو سکتا خالق کائنات نے انبیاء کرام علیہ السلام نو بھی اپنی ماما وال حضرت موسیٰ کلیم علیہ السلام نو فرمایا جا رہا موسیٰ ان ذرا ہوش نل گل کری عرض کی تھی یا اللہ کدے انج نہیں آکھیا اللہ فرمایا کہ ماں دعاواں کر دی سی ہن ماں دعاواں کرنے والی ٹر گئی ہے تے موسیٰ ہن رب نہ گلاں کرنیاں ذرا ہوش نل کرے آج انبیاء کرام علیہ السلام دے پیچھے بھی ماواں دی دعاواں کڑی کڑی ماں دا ذکر کراں تے کڑے کڑے باپ دا ذکر کراں اے نہ سمجھے آج کہ ماں دی عظمت بڑی ہے تے ہورے باپ رب نے کوئی شانہ نہیں دیتیاں سنو ماں دی واری آئی نا تے رسول عربی نے فرمایا الجنت تحت اقدام الامہات فرمایا جنت ماواں دے قدمہ تھلے جنت ماواں دے اچھا تے بولو جنت ماواں دے بھائی اللہ نے قرآن مجید جدو فرمایا نا وَبِالْوَالِدَيْنِ احسانا ماں پہ انال حسن سلوک کرے آجے تے رب نے قرآن چے وضاحت نہیں کی تھی نہ نبی نے حدیث کی تھی کہ یہ تیری ماں تہجد پڑھے تیری ماں 5 وقت دی نمازی ہوئے تیری ماں ولی کاملہ تے تیرا باپ بہت بڑا اللہ دا کامل ولی ہوئے تے پھر ماں دی خدمت تے باپ دی خدمت کرے تے اجر دے مانگا نا اللہ بند نہیں کی تھی اللہ مطلق فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا یا اللہ تھوڑی جی تے بند کرنا اللہ فرمایا جے کافرہ ماں تے باپ ہوئے تے جے ہندو ماں پہ ہون تے خدمت اونا دی کرے مومن ہو کے تے اجر اوہی دے وانگا جیڑا نیک ماں پہ دی اولاد نو دے وانگا اللہ فرمایا تو ہندو ماں باپ دی بھی خدمت کر
میں تینوں پھر بھی اجر دیواں گا جڑا تہجد پڑھنے والی ماں دے قدم چومن دا اجر دیواں گا۔ اللہ وعدہ نہیں کیتی۔ بعد نوجوان ساڈے کہندے نے آسی صاحب میرا تے بڑا دل کردا میں باپ دی خدمت کراں، میرا تے بڑا جی کردا میں اپنے ماں دی خدمت کراں، پر میں کی کراں میرا باپ مینوں گالیاں دیندا ہے، میری ماں مینوں جھڑکا مار دی ہے، میں اپنے یاراں بیلیاں چ بیٹھا ہواں تے میرا باپ میری عزت نہیں رہن دیندا۔ اپنے گریبان چ چھاتی پا رب کعبہ دی قسم اٹھا کے کہنا نوجوانوں میرا جملہ یاد رکھیا جے ساری عمر موج کرو گے، اپنے ماں باپ دی سختی نو سر سٹ کے برداشت کر جانا یہی ماں پیاں دا ادب ہے۔ ہائے ہائے جنہوں سمجھ آئیے بولے، اپنے والدین دی سختی نو سر سٹ کے برداشت کر جانا یہی ماں پیاں دا۔ تے جے تو اپنے باپ دی سختی تے اپنی ماں دی جھڑک برداشت ہی نہ کیتی تو اپنے ماں پیاں دا ادب کیڑے ویلے کیتا؟ میں وَبِالْوَالِدَيْنِ احسانہ دی تشریح کراں رات ساری گزر جائے، پر نوجوانوں آؤ میں تمہانوں آج انہاں لوگاں دی عظمت شان سنائی جاواں جنہاں لوگاں ماں پیاں دا ادب کر کے رب تو مقام لے نے۔ بکی دی بات کراں نوجوانوں، باپ اتنی عظمت والی شخصیت ہے، الف لام میم دی الف تو لے کے تے والناس دی سین تک سارا قرآن پڑھو۔ رب نے قرآن چ ماں دی شان بڑی بیان کی تھی، پر پورے قرآن چ رب نے ماں دی قسم نہیں چکی۔ جدو آئی نا چٹی داڑھی والے بابے دی واری، جدو آئی تیرے باپ دی واری، خالق کائنات نے رجا فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد۔ پروردگار نے فرمایا مینوں باپ دی قسم ہے، کسی آکھے اللہ نے آدم دی قسم اٹھائی ہے، کسی آکھے اللہ نے حضرت نوح علیہ السلام دی قسم اٹھائی، کسی نے آکھے اللہ نے ابراہیم دی قسم اٹھائی ہے، پر عاشق بول کے کہتے نے نوانا کائنات دے اندر محمد ورگا پتر کوئی نہیں، عبداللہ ورگا باپ کوئی نہیں۔ اللہ نے محمد باپ دی قسم اٹھائی ہے، پر مفسرین فرما دینے اللہ نے فرمایا والد، فرمایا مینوں باپ دی قسم ہے۔ عرض کی دیا لکڑے باپ دی قسم پہ چکنا ہے۔ اللہ فرمایا میں آدم تو لے کے قیامت تک ہر باپ دی قسم پہ چکنا ہوا۔ عرض کی دیا اللہ رب ہو کے پیوان دی قسم کیوں چکنا ہے؟ فرمایا پترانو دسنا جانا باپ دی حیا کری، میں رب ہو کے تیرے پیو دا حیا کرنا۔ میں رب ہو کے تیرے باپ دی قسمہ پہ چکنا ہوا، پیو تیرا تے قسمہ رب چکے۔ اچھاتے بولو بھائی، میں پہلے آکھا جڑا ماں پیاں دا بے ادب او نہ بولے، تے جنہوں ماں باپ دی عظمت سن کے خوشی ہو رہی ہو بولے سبحان اللہ۔ اللہ فرمایا والد مینوں قسم باپ دی، قسم باپ دی، اتنی عظمت والا تیرا باپ ہے۔ کون ہے؟ دیوالی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوشیوں کہ اپنے باپ دا چہرہ بیکھے، اپنے باپ دا چہرہ بیکھ کے مسکرا پوے۔ عرض کی تھی کملی والے آیا در کی ہے، میرے آقا نے فرمایا جڑا صبح اٹھ کے باپ دا چہرہ بیکھ کے مسکرا پوے، اللہ یوں دے نام امان دے اندر ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے۔ بڑے حاجی حج کر کے آ رہے، بڑے عمرے کر کے آ رہے، جاؤ سیال کوٹ دے ایئرپورٹ تے کھلو جاؤ، پوچھیا جی حاجی جی لکھ روپیہ لگا کے آئے ہو، بڑیاں دوڑاں لا کے آئے ہو، بڑے حج کر کے آئے ہو، حاجی جی دسو کہ سرٹیفکیٹ ملے ہیں؟ حاجی صاحب تو آڈا حج قبول ہو گیا ہے۔ حاجی صاحب کہیں گے کوئی گارنٹی نہیں، میں حج کر آیا ماں، قبول یا نہیں اللہ نو پتا ہے۔ میرے آقا نے فرمایا کعبے گیا ہورے تیرا حج قبول نہ ہوئے، فرمایا گارنٹی کوئی نہیں، فرمایا آجا محمد کلو گارنٹی لے لے، سویرے اٹھ کے باپ نو ویکھ کے مسکرایا کر، رب قبول حج دا ثواب دے گا۔
گارنٹی کو نہیں اتھے گارنٹی پکی ہے خدا دے محبوب نے فرمایا جڑا سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے مسکرا لے اج دا نوجوان چوکا چ کھلو کے یاراں نال ہسدا کھیڈدا بہن بلاوے ماں بلاوے باپ بلاوے متھے تیوڑی تے وٹ پے جاندے او دی گل تے میں کردا ہی نہیں میں تے اس خوش نصیب تے بختاں والے دی گل کرنا جڑا سویرے اٹھ کے باپ نو ویکھ کے مسکرا پوے سید العرب والعجم حسنین دے نانا نے فرمایا رب دے نامہ اعمال چ ایک قبول حاجت دو عمریں دا ثواب لکھ دے کسے پوچھیا کملی والے جڑا روز ابے نو 2 واری ویکھے حضور فرمایا نو 2 حجاں دا ثواب کملی والے جڑا ابا جی نو روز 3 واری ویکھے حضور نے فرمایا نو 3 حجاں دا ثواب کملی والے جڑا 4 واری روز ویکھے بھائی عمران غنی انج کر کے میرے نبی اشارہ کر کے فرمایا صحابہ کڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹ ہے فرمایا روز باپ نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب دے گا آئی تیرے باپ دی شان ماں دے قدم چوم کے باپ نو دھمکیاں لگان والے ہو میرے نبی نے صرف ماں نو شانہ نہیں دیتیاں میرے رسول نے باپ نو بھی عظمتاں دیتیاں نے ہاں ہاں باپ نو بھی رسول عربی نے شانہ عطا کیتیاں او دیتیاں جڑیاں ماں کل بھی کوئی نہیں تسی پوچھو گیا سی صاحب کیویں پڑھے لکھے نوجوان مینوں ایمانداری نہ دسیا جے جنت ماں دے قدمہ تھلے تے ماں روٹیاں تیرے باپ دیاں پکاوے کپڑے تیرے باپ دے استری کرے جتی تیرے باپ دی پالش کرے کپڑے تیرے باپ دے دھوے تے جدے قدمہ تھلے جنت جدیاں وہ نوکریاں کر دیو بابے دی کنی کشان ہوئے گی جنت ماں دے قدمہ تھلے تے نوکریاں باپ دیاں کرے پتہ لگے آجڑیاں تیرے باپ کل شانہ نہیں ہوتے تیری ماں کل بھی کوئی نہیں اولاد دی جنت ماں کل ہے اور تیری ماں دی جنت تیرے باپ کل ہے ماں دی جنت باپ کل ہے تے جے تیری ماں نے تیرے باپ تو جنت لئی نہ تینوں کتھوں دے نہیں سو یاد رکھو اپنی ماما دے قدم چمن والے ہو سویرے اٹھ کے ہاتھ باپ دے بھی چمیا کرو ماں دیواری آئی تے جنت ماں دے قدمہ تھلے رکھ دیتی امام بخاری نے الادب المفرد اندر جڑی احادیث عظمت والدین چ لکھیاں امام بخاری فرماندے نے میرے نبی نے فرمایا صحابہ کسے جنت دا بوا ویکھنا کملی والیا ویکھا دے حضور فرمایا سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھیا کرو سمجھا کرو رب دی جنت دا بوا ویکھ لے آئے آج لوگ کہندے نے جنت آسمان تو اوپر ہے تے بابے فرید نے بہشتی دروازہ پاک پتن کیویں بنا لیا ہے جنت دا بوا زمین تے کی لینا ہے مدینیوں آواز آوے گی جھلیا تینوں ایک بہشتی بوا نہیں کھلون دیندہ میں محمد گھر گھر بہشتی بوا بنا چلیا فرمایا تیرا باپ بہشتی دروازہ ہے سویرے اٹھ کے ماں دے قدم تے باپ دا متھا چوم سمجھی کعبے دی اتلی تے نیچے والی چوکھٹ نو چوم لے آئے باپ کائنات دا کیسا عظمت والا انسان ہے سویرے اٹھ کے کدے کدے جی کرے نا میں ویکھا رب راضی ہے کہ ناراض ہے نماز روزہ حج زکاة عمال صالحہ فطرانے تے تراویاں اکھا دے واسطے کرنے کہ رب راضی ہو جائے بھائی تھکتے نہیں گئے نہیں تھکے ہاتھ کڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو ماشاءاللہ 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 اجے تے میں شروع ہوئے ہاں اجے تے الحمدللہ پینڈا بھائی لمبا ہے ساری بھی کرنی ہے الحمدللہ میں اس موضوع تے کئی راتہ بھی بولا تے مواد ختم نہیں ہوتا بس 100 ہاتھ رسا تے گنڈ سرے تھے آخر میں تو ہاڑے نالے ای مکانا ہے کہ ماں باپ دا ادب کرو گے تے رب تے رسول راضی جے اچھا بولو سارے سبحان اللہ نماز رو دے حج زکاة ادا کر کے ایو چاہنے رب راضی ہو جائے پر کوئی پیمانہ نہیں جڑا دسے کہ رب راضی ہے کہ ناراض ہے رسول کریم نے یہ بھی حالت دسیا میرے کریم نے فرمایا جے تیرا دل کرے میں سویرے اٹھ کے ویکھاں جے رب میرے تے راضی ہے کہ ناراض ہے حضور نے فرمایا سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ جے تیرا باپ راضی ہے سمجھے تیرا خدا راضی ہے
تے جس ویلے اٹھ کے دیکھے تیرا باپ اج تیرے تے ناراض ہے، حضور فرمائے رضا الرب فی رضا الوالد، فرمایا تیرے باپ دی رضا تے تیرے خدا دی رضا ہے، تیرے باپ دی ناراضگی تے تیرے خدا دی ناراضگی ہے۔ باپ ناراض ہے تے سمجھی تیرا خدا ناراض ہے، باپ راضی ہے سمجھی تیرا خدا راضی ہے۔ آؤ میری وضاحت ایک اور حدیث پاک نال کرا۔ کونین دے بالی صلی اللہ علیہ وسلم جدو ہجرت فرما کے مدینہ طیبہ آئے، ارد گرد علاقے دے لوگ ہجرت کر کے مدینے آ رہے کہ سنے آئے مدینے ایک رسول آیا جدے تے راضی ہو جائے ادھے تے رب راضی ہو جا رہے۔ لوگ حبیب خدا نو راضی کرنے واسطے مدینے والا آ رہے۔ اعلیٰ حضرت فاضل بریلوی فتاوی رضویہ دے اندر لکھ دیں، ملک یمن دے اندر ایک نوجوان ہے، اُدھے کنا چا آواز پہ گئی کہ مدینے کے رسول آئے، سنیا راضی ہو جائے رب راضی ہو جائے۔ اس نوجوان کو خیال آیا نماز روزے حج عبادات کر کے رب راضی کرا تے ایڈا بے نیاز ہورے قبول ہی نہ کرے، چل سوکھا کام چل کے دا ماہی راضی کریو آپ راضی ہو جائے۔ گرامی قدر حضرات نوجوان ٹردا ٹردا مدینے والے آ رہے دور دا مدینہ طیبہ والا رہے نہ لیکن یا اللہ انہیں ساتھ دے دے کباری تیرا ماہی ویخ راضی کر لوا۔ مدینہ دیاں دیواراں نظر آئیاں، نوجوان دیاں چیخاں نکل گئیاں، آکے مدینہ دیاں دیواراں نو جفے مار دائے، مدینہ دے بچے نو سینے نہ لاندائے، ٹڑیا ٹڑیا مسجد نبی دے دروازے چی آیا، آکے بلندی آواز نال پکار دے، کہنے لگا سلام علیکہ یا محمد۔ صحابہ نے مڑ کے ویکھیا کون ہے جڑا نبی نو یاد پیا کردا ہے؟ میرے آقا نے اشارہ فرمایا، فرمایا ذرا میں ہی محمد ہوں۔ میرے آقا دے قدم پھڑ لے، کہنے لگا میں محمد نو ملنا ہے۔ فرمایا میری ماں نے میرا نام محمد رکھیا ہے۔ انہیں میرے آقا دے قدم پھڑ لے تے رو کے کہنے لگا سونے آؤ جلدی کر راضی ہو جاؤ، بڑی دوروں ہی آیا ماں۔ میرے آقا پڑھ کے سینے نہ لاؤ لیا، فرمایا پردیسی لگنا ہے، جا غسل کر تھوڑی دیر آرام کر۔ کہنے لگا لاجپالا سامد اعتبار کوئی نہیں، جلدی کر راضی ہو جاؤ۔ میرے آقا نے انہوں کلمہ پڑھایا، مسلمان کیتا۔ کملی والے فرماندے نے کتھوئے آئے، عرض کردہ یمن دے رہنا بالا۔ میرے آقا نے نہ پتی نگاہ نہ لو دے گھر بچ ویکھیا، سرکار فرمان لگے یمنی یاد گیا ہے، دس تیرے گھر دا کی حال ہے۔ نوجوان نے رو کے عرض کی دی کملی والیا میں اپنے ماں پیاں دی کلی اولاد ہوں، جدو گھروں نکلیا میری وڈیری ماں نے سینے لاؤ لیا۔ اماں کہنے لگی وے پترا وے نہ جاویں وڈیری ماں مر جائے گی، وے پترا تیرے باج میرا گزارا کوئی نہیں۔ میرے باپ نے ملو سینے لا لیا، ابا کہنے لگا پترا جاویں نہ، پتر جوانوں نہ ماں پیاں دیاں صدران جوانوں جاندیاں ہونے، پترا نہ مر گیا کون سنبھالے گا۔ عرض کی دی کملی والے ماں بھی روندی رہ گئی، میرا ابا بھی روندا رہ گیا۔ سنیا میں نہ روندیاں چھڑ کے نکلیا، میرے ماں پہ بوئے کھلو گئے، جتھے تک میں نظری آؤندا رہا میری کنڈ ویخ دے رہے۔ عرض کی دی سنیا راضی ہو جا، میں کائنات چھڑ آیا وہاں، نہ ماں پہ روندے چھڑ آیا وہاں۔ نبی کریم دیاں کچی اتھرو آگے، فرمایا یمنی کدھر آیا ہے؟ عرض کردہ سونے آؤ تینوں راضی کر کے رب راضی کرنا آیا۔ میرے آقا نے فرمایا چپ کر کے واپس چلا جا۔ عرض کی دی کملی والے آؤ میں تیرے کل رہنا آیا۔ میرے آقا فرمایا واپس چلا جاؤ، کتے ماں پہ روندی ہون او دیتے محمد راضی نہیں ہوتا۔ عرض کردہ سونیا کی میں راضی ہیں، فرمایا واپس چلا جاؤ، جڑے بڑیریاں نو روندیاں چھڑے آیا ہے، جا کے انہاں نو راضی کر لے میں مدینہ ہی راضی ہو جاؤں۔ بڑیرے راضی رکھ، تینو مدینے آؤں دی لوڑ نہیں، میں مدینے تیرے تے راضی۔
پتہ لگیا تیرے ماں پہ راضی تے تیرا رب راضی، تیرے ماں پہ ناراض نے تے تیرا رسول بھی ناراض ہے، تیرا رب بھی ناراض ہے۔ گرامی قدر حضرات، میرے قریب نے فرمایا واپس چلا جاؤ۔ حدیث پاک کے چاندے ایک صحابی آ کے عرض کی تھی کملی والے میں جہاد تے جانا چاہنا، میرا نام لکھو۔ حضور فرمایا تیری ماں زندہ ہے؟ جی یا رسول اللہ زندہ ہے۔ سید العرب والعجم نے فرمایا جا جا کے ماں دی خدمت کر، جڑا میدان جہاد دے شہیدہ تے غازیاں نو ثواب ملے گا تینوں ویڑے وچ ماں دی خدمت دا اوہی ثواب ملے گا، جڑا میدان دے غازیاں نو ثواب ملے گا۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں بے شک مگروں لذت دیندی بات دناما والی پھر نہیں لبدی دنیا اندر الفت والی، پھر نہیں لبدی اے دنیا اندر الفت والی۔ ماپیاں دی عظمت پوچھنی ہے کو پوچھے مدینے دے تاجدار کو لو، تینوں تے منوں ماں دی کی قدر ہے۔ گھر وچ دعاواں دین والی وڈیری ماں تے بڑھا باپ موجود ہے۔ میرے نبی دا بچپن سی ماں بھی ٹر گئی تے باپ بھی ٹر گئے، زندگی ماپیاں دے بغیر گزاری، قدر پوچھ رسولاں دے امام کولوں ماپیاں دی۔ کسے ماں نو پتر نال پیار کر دیا ویکھنا تے میرے نبی رو پہنا پوچھنا سونے روندے کہ وہ فرمایا ماں ویکھ کے محمد نو اپنی ماں یاد آ گئی ہے، ماں نو پیار کردا ویکھیا محمد نو اپنی ماں دی یاد آئی ہے۔ کدے با محمد دی ماں بھی ہوئے جے تسی جاگ دے تے میں او ماں دی گل سنا دے ہاں جیڑی کملی والے دی حیات طیبہ چ محمد عربی دی ماں ہے، جنہوں کائنات اما حلیمہ آخری ہے۔ حضرت میں الحمدللہ اما حلیمہ دے بیڑے دا دیدار کر کے آیا ہاں۔ مکہ المکرمات تقریباً 3 گھنٹے دا سفر ہے، پہاڑی وادی دے اندر وہ 3 کمرے نے اما حلیمہ رضی اللہ تعالی عنہا دے بیڑے دے۔ دسن والے میں نے دسیا کہ آسی صاحب ایک کمرہ اما حلیمہ تے آپ دے شوہر دا سی، درمیان اچ کمرہ حضور دا سی، تیسرا کمرہ اما حلیمہ دے بچیاں دا سی۔ میں تینوں کمرے چ نوافل پڑے پر رب کعبہ دی قسم ہے جیڑی ٹھنڈی ہوا محمد کمرے چ ملی ہے نا، او لطف تے اور روحانیت دوسرے چ مینوں نصیب نہیں ہوئی۔ کمرے او بھی روحانیت والے پر جیڑا کمرہ میرے نبی دے نام نال منسوب ہے، او دی خوشبو تے او دی ٹھنڈی ہوا خدائی جاند آئے، او کیسا لطف ہے۔ اما حلیمہ جدو پال کے میرے نبی نے جوان کیتا تے کمری والے ہجرت کر کے مدینے آئے نا، اما حلیمہ فرما دی کہ میں وڈیری ہو گئی تے میری لاٹھی ہاتھ چتے کمر میری جھک گئی۔ اما حلیمہ فرما دی کہ منو سعد قبیلے چو گلی چو پہ گزران تے میرے پیڑ دیاں 2 کڑیاں پہ گلہ کر دیاں، ایک پہ آکے نہیں سنیا مدینے کے رسول آیا، دوسری کہنے لگی نہیں ہاں ماں بھی سنے آئے، ایک کہنے لگی میں سنے آئے، چانوں نے اشارہ کرے تے 2 ٹوٹے کر دے رہا ہے، دوسری کہنے لگی نہیں میں تے سنیا سورج ڈوبا ہوئے دعا کرے مڑ واپس آ جاندہ ہے۔ اما حلیمہ فرما دی میں سن دی جاواں تے ٹر دی جاواں، ایک کہنے لگی نہیں سنے آئے خدا دے عرشہ تے بسانے جوڑ کے چڑھ جاندہ ہے، دوسری کہنے لگی نہیں میں سنیا ابو بکر ورگاؤ دے بوئے دا غلام ہے، ایک کہنے لگی نہیں میں سنیا عمر تے عثمان تے علی ورگے ہر ویلے دے بوئے تے بیٹھے رہنے ہیں۔ اما حلیمہ فرما دی میں سن دی جاواں تے ٹر دی جاواں، ایک وچ بول کے کہنے لگی نہیں سنے ہیں او دا نام محمد صلی اللہ علیہ وسلم، سونے دا نام آیا کہ اما حلیمہ فرما دی منو انج پیر رک گئے،
تے اما حلیمہ فرما دی انج کر کے مڑ کڑیاں وال ویکھیا تے اما کہہ لگی نہیں آنکھ دی گل پیاں کر دیاں ہو کہنے لگیاں سنیا مدینے کے رسول آیا نہ ہو دا محمد اما فرما دی خیال آیا نہیں حلیمہ آتے تیرے پتر دیاں پیاں گلہ کر دیا ہیں اما نو پھر او اپنیاں مصطفیٰ نو بچ بچ دین والیاں لوریاں یاد آئیاں او اما حلیمہ دے بیڑے چے کملی والدہ خمرامہ خورامہ ٹرنا یاد آیا او جبریل دا اما حلیمہ دے بیڑے چے سونے دے پنگھوڑے دیاں ڈوریاں ہلانا یاد آئیاں اما حلیمہ بے چین ہو گئی تھے اپنے آپ نو کہہ لگیا نہیں حلیمہ نہیں چل نہیں پتر نو میں لکھے آئے پنجابی سیال کوڑ دی زبان چاکھاں تے نوجوانوں اما حلیمہ گھر وال نہیں گئی پاؤندے پیری مدینے والا ٹر گئی اما حلیمہ لاٹھی ٹیک دی آ رہی تے اما کہہ دی میں نے خیال آیا نہیں حلیمہ نہیں گودی جتے تو ہی کھڑا کے جوان کی تھے پر او تے سنے رب دے عرشاں دا پرونا بن گیا ہورے تینو پہچانے کے نہ پہچانے نہیں ہورے تینو دیکھے کے نہ دیکھے ہورے بلاوے کے نہ بلاوے اما حلیمہ کہتی ہے بچار کر دی تو مدینے والا رہے ادھر صحابہ فرماتے ہیں اسی مقام جیرانہ تے بیٹھے ہیں حضور صحابہ نو گوشت پہ تقسیم کر دینے صحابہ دا رخ انور کملی والے دا رخ انور صحابہ والے صحابہ فرماتے ہیں صاحب کیا دور ایک مائی وڈیری نے گلی دا انج کر کے موڑ مڑیا اچھا بولو جڑا اچھا بولے اما حلیمہ دا صدقہ رب دی ماں نو حاج بیت اللہ دا نصیب اور اچھا بولو سبحان اللہ او دا باپ روضہ رسول تے ڈیوٹی دے وے او جڑا اچھا بولے سبحان اللہ نوجوان صحابہ فرماتے نے کہ مائی بڑے گلی دا موڑ مڑیا تے رسول کریم دی نگاہ رحمت مائی دے چہرے تے پئی صحابہ فرماتے نے نبی کریم سارا کچھ چھوڑ چھاڑ کے مائی بڑھ ٹر گئے اسی حیران کھڑی عظمت والی مائی آ گئی صحابہ فرماتے نے کہ کملی والے جا کے مائی نے جفا مار لیا مائی نے میرے نبی دا مکہ جمعہ کملی والے بھی رو رہے مائی بھی رو رہی بڑی دیر تک تمہیں روندے رہے صحابہ فرماتے نے اسی بڑی دیر ویکھ دے رہے مائی ٹرن لگی میرے نبی نے بادواں دایا صدا دیتا ہو آقا مائی نو لے کے اپنی جگہ تے آ گئے مائی بہن لگی میرے آقا نے اپنی کملی مائی دے پیراں تھلے بچا دیتی آقا کہنے لگے اماں جی ایتھے بیٹھ جاؤ مائی میرے نبی دی کملی تے بیٹھ گئی صحابہ کہندے نے نبی کریم مائی دے سامنے تو سانو یو کہ تحیات دی شکل وچ بیٹھ گئے میرے آقا نے نگاہ جھکا لیا مائی نے اکیوں کے نبی دا متھا چم لیا بڑی دیر مٹھیاں مٹھیاں گلاں ہوندیاں رہیاں مائی نو جدوں پیار آوندا ہے مائی نبی دا متھا ہی چم لیندی ہے میرے آقا مائی نال گلاں کر دے رہے مائی گلاں پوچھ دی رہی میرے آقا جواب دے دے رہے مائی نبی دے متھے نو چم دی ہے صحابہ فرماتے نے اسی حیران رہ گئے یہ کیڑی نصیبہ والی مائی ہے جدوں جل کر دے مائی نبی دا متھا چم لیندی ہے صحابہ فرماتے نے اسی حیران بڑی دیر گلاں ہوندیاں رہیاں مائی اٹھ کے کہنے لگی وے سونیا میں چلنی میرے آقا بھی اٹھ کے کھڑے ہو گئے سرکار نے مائی نو بکریاں دا جڑ دیتا نبی کریم نے مائی نو درہم تے دینار دیتے مائی ٹر دی جا رہی میرے آقا روندے نال جا رہے تھوڑی دور جا کے مائی کہنے لگی وے سونیا وے میں چلنی ماما والیوں میرے آقا نے جب مار لیا کملی والے سترد نال روئے صحابہ دیا چیخہ نکل گئی میرے آقا نے عرض کی دی اماں جی ذرا جلدی ملنے آیا کرو اماں جی میں اپنی ماں تو بڑا اداسا اماں جی ذرا جلدی آ جایا کرو میری ماں ٹر گئی ہے میرا ماں کہنو جی کردہ ہے اماں جی تسی ہوندی ہو میری تسلی ہو جاندی ہے دنیا دے کوئی محمد دی بھی ماں ہے اماں جی ذرا جلدی آیا کرو مائی نے رو کے نبی دا متھا چمیا
اما کہن لگی وے سونے رونا میں آندی جاندی رواگی میرے آقا بھی روندے رہے مائی روندی رہی اما ٹر گئی میرے آقا مائی دی کنڈوے سے روندے رہے مائی چلی گئی میرے آقا روندے آگے صحابہ نے عرض کی دی کملی والے آگ ایک نصیبہ والی مائی ہے میرے آقا فرمایا صحابہ اس مائی دیاں بڑیاں شانانے عرض کی دی کملی والے شانہ دینیاں بڑیاں نے جیتے قدمانو عرش ترشدہ آئے اے مائی دا متھا چم دی رہی ہے عرض کی دی کملی والے آئے مائی کون ہے میرے آقا رو کے فرمایا صحابہ ایڈی عظمت والی مائی ہے نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار داریاں سبحان اللہ میں اس مائی دیاں بکریاں چار داریاں عرض کی تھی سونے اس مائی در نہ کیے میرے قریب نے سر اقدس جھکا کے فرمایا محمد دی ماں حلیمہ آئی ہوئی سی محمد دی مائی حلیمہ آئی سی اجے دائی آئیے تے سونا اے نادب کیتا جے محمد دی مائی آ جائے میرا سونا پھر ماں دا کتنا ادب کرے آج یہ ادب جڑا رسول کریم علیہ السلام نے اپنی ماں دا کیتا امت مصطفیٰ نو سبق دیتا کہ جدو ماں آ جان پھر اٹھ کے کھڑے ہو کے ماں تے پیو دا استقبال کریا کرو صحابی رسول نبی دی بارگاہ چ بیٹھے نال وڈیرا جا باپا میرے آقا نے فرمایا اے بابا تے رکھی لگ دے نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میرا باپ ہے سرور کائنات نے فرمایا اپنے باپ دا خیال رکھیا کر گلی چ ٹردا ہوویں تے باپ تو اگے نہ ٹری کدھر باپ نو پیچھا نہ ہو جاوے فرمایا تیرا باپ کھڑا ہوئے تے باپ دے سامنے بیٹھی نا ادب والے بولو بے ادب خاموش رہو تے ادب والے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ فرمایا باپ کھڑا ہوئے تے باپ دے سامنے بیٹھی نا اپنے باپ نو اپنا علامہ نہ دلاؤں فرمایا کسے دے باپ نو گالی نہ دے بھی کو تیرے باپ نو نہ دے میرے آقا نے فرمایا اپنے باپ دا نام لے کے کدے نہ پکاری حضور علیہ السلام نے انج کر کے ماں باپ دا ادب کر کے بھی دسیا تے حکم بھی دیتا عارف کھڑی میاں محمد بشر رحمت اللہ علیہ آپ جدو اس عظمت والیاں ہستیاں وال گئے نا تے میاں داب رحمت اللہ علیہ فرما دلے شے بریاں دا بھائی شے بریاں دا میں تپے بیٹھا کتے نہ ملیا چھاواں اے دو حال نہیں پوچھدا کوئی اے مر جاونے جدو ماواں تے میاں صاحب فرماندے نے ماواں والے ماواں والے اے ماواں دے کلے شے فریاد لے جاندے پر مویاں ماواں والے رو رو آپے چپ کر جاندے اے مویاں ماواں والے رو رو آپے چپ کر جاندے آمد نو نبی دے بیڑے دی گلی عرض کراؤ ایک دن سیدہ طیبہ طاہرہ حسنین دی امی جان شہزادی کونین مخدومہ امت میرے نبی دی اکھیاں دا قرار نور چشم رحمت للعالمین حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ ورضی اللہ تعالیٰ نے اپنے بڑے پتر امام حسن بلایا اپنے بیٹے نو سینے نال لایا فرما
فرماتی ہیں وے حسن پترا نہ بڑی بار غور کیتا ہے حسین میرے نال مل کے کھانا کھاندا ہے میری بیٹی زینب تے کلثوم اپنی ماں نال کھانا کھاندیاں نے وے حسن پترا تیرا کدے دل نہیں کیتا اپنی ماں فاطمہ نال بیٹھ کے کھانا کھا لویں وے تیری ماں دا جی کردا ہے میرا پتر حسن بھی میرے نال کھانا کھاوے حسن نے نکے نکے ہاتھ جوڑ لے عرض کرتے نے ماں میرا بڑا جی کردا ہے اپنی ماں دارا نال بیٹھ کے کھانا کھاواں فرمایا بے بیٹا کھاندا کیوں نہیں ہاتھ جوڑ کے عرض کی اماں جی کہ سچی پوچھو نکی جی وجہ ہے فرمایا بیٹا دس کیڑی وجہ ہے عرض کی اماں جی میرا ایک خیال ہے کدے میں اپنی ماں نال کھانا کھاندا ہوں میرے تے میری ماں دے درمیان کھانا آ جائے میرا بھی دل کرے لقمہ میں کھاواں اس لقمے تے نگاہ میری ماں فاطمہ دی پہ جائے میری ماں دا خیال ہے اے لقمہ میں کھا لواں پر لقمہ چکے میں کھا لواں کدھرے میری ماں دی بے ادبی نہ ہو جائے میری ماں دی بے ادبی نہ ہو جائے کہ ماں دی نظرہ والا لقمہ نہ کھا لواں آئی ماں دا ادب نبی دے بیڑے چو ماں دا ادب سکھ گرا بھی قدر حضرات اے ماں تے باپ کائنات اتنے عظیم شخصیات نے تیرے باپ دا تیرے نال پیار میں کی سناواں باپ دا پیار پوچھ نہیں تے پوچھ یوسف کو لو جنہوں 40 سال دی باپ دی جدائی ہے پر باپ تے پتر دا پیار ہے ویدہ جوے بچپنے آپ دے ویر باپ کو مگ کے یوسف لے گئے تے کسے ویر نے تھپڑ تے کسے نے ٹھڈا مارے حسن دی نگری دے تاجدار نو کوئی تھپڑ مارے کوئی ٹھڈا مارے کوئی گالی دے تے کوئی زمین تے پٹخ کیا مار دے تے یوسف علیہ السلام پر آما والے ویخ کے تے روئی جا رہے تے او سن جڑے میں نے موڑے تو چک کے تے باپ کو لے کے آئے نے تے ہن زمین تے چک چک مار دے تے یوسف رو کے فرما دے ویرو مار دے کیوں ہو کہہ لگے بڑے جھوٹے خواب سنا کے تے باپ دی اکھیاں چا اپنی عزت بنا دیا کوشش کرنا سناؤ ہن اپنے خواب ویر پہ مار دینے اچانک روندیاں یوسف مسکراوے ویر کہن لگے روندیاں ہسیا کیوں ہے یوسف کہن لگے میرے یاراں ویر نے ایک دن بیٹھیاں خیال آیا جدے ڈے جنے جوان سونے یاراں ویرون انہوں کوئی مار نہیں سکدا پر آج میں مسکرا پیا اللہ نے دسیا یوسف علیہ السلام ویراں تے مان نہیں کری دے مان رب تے کری دے مان رب تے کری دے وارث شاہ نہ مان کری وارثاں دا رب بے وارث کر مار دائی ویر مار رہے تے مار کے جدو ویر ٹرن اس ویلے یوسف علیہ السلام نے ویرہ نو کیا کیا یوسف علیہ السلام فرما لگے ویرو مار کے ٹرتے چلے ہو تے بیچ کے غلام بھی بنا چلے ہو پر جان دیا میری ایک گل سن جاؤ ویر کہہ لگے بول تے یوسف علیہ السلام فرمان لگے باپ میرا باپ میرا پیغمبر رب دا اس دی عزت کریو بین میری نو رون نہ دینا تے ہاتھ شفقت دا آپ مار کھا کے فکر پھر پہ ہو دی جدو 40 سال بعد یوسف مصر دے بادشاہ بڑے نا تے ویر نوکر تے غلام تے سائل تے منگتے بن کے یوسف دے بوے آئے یوسف علیہ السلام نے ویران دا حال نہیں پوچھا میرے بابے دا کی حال ہے میرے بابے دا کی حال ہے تے ویران جدو دسیا نا یوسف تیرے غام میں رو رو کے ابا جی نبی نہ ہو گئے اس ویلے یوسف علیہ السلام نے اپنی قمیص اتاری اپنی قمیص دے کے فرمان لگی اذهبوا بقمیصی هذا فألقوه على وجه أبي يأتي بصير
فرمایا میری قمیض لے جاؤ میرے باپ دیاں اکھیاں تے رکھیا جے پیاری ہے نا میری قمیض ویکھ کے میرے باپ دیاں اکھیاں دا نور آ جائے گا ادھر یوسف دی قمیض آ رہی نوجوان اجے 8 دن دا سفر ہے ادھر یعقوب علیہ السلام کنیاں بیٹھے نے نکے نکے پوترے دوترے کول بیٹھے نے تے حضرت یعقوب پہ آخ دینے انی لاجد ریح یوسف فرمایا پوتریو اج مینوں میرے یوسف دی خوشبو پئی اوندی میرے یوسف دی خوشبو آ رہی گرامی قدر حضرات آج پیار پتر تے پیو دا پتر باپ لی قمیض پہ بھیج دے تے باپ اج 8 دن دے سفر تو کہندا انی لاجد ریح یوسف میں میرے یوسف دی خوشبو پہ یاد گئی گرامی قدر حضرات میں نہ چیز دے متعلق دے مطابق کائنات دے اندر رب نے جنوں بھی کو مرتبہ دیتا ہے نبوت اور صحابیت تو بعد او دے چ ماں تے باپ دی دعاواں شامل ہوئے تو چودھریاں تے دعاواں پیچھے ماں دیو تو مسجد دا خطیب تے امام تے سمجھی پیچھے دعاواں تیری ماں تے باپ دیو تو رات مسلح تے گزارن والا زہد تے تقوی تے مجاہدات والا ہے اپنی عبادت تے مان نہ کری دعاواں پیچھے تیری ماں تے باپ دیا ہون گیا یہ تو نیکے تے سمجھی تیرے تک تیرے والدین دیا نیکیاں پہنچ گئی آنے اگر تو اللہ دا ولی ہے تے پھر بھی یاد رکھی تو اپنے ماں دی قدمہ دی خاک ورگا نہیں جو تو ولی ہے تے دعاواں پیچھے تیری ماں دی آنے اگر ماں دی دعاواں دی چھانا ہوئے کائنات اندر کو ولی نہیں بن سکتا بڑا مشہور و معروف واقع 2:15 بجے میں اپنی تقریر دا اختتام کرنا ہے تو تساں بھائی کتاراں بنا لینی ہے تاکہ لنگر ونڈن والے نو آسانی ہو جائے خواجہ سلطان العارفین ولیاں دی نگری دا بادشاہ جنہوں حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ کیا جان دے توجہ ہے تے بولو سبحان اللہ بس آخری پیغام میں سن لو انہوں دل چ جگہ دے آجے انشاءاللہ کدے کام آوے گا او سلطان العارفین جڑا انج دی عبادت کر دے کہ فرشتے دی عبادت ویکھن آوندے حضرت و فرشتے جڑے کہندے سن ونحن نسبح بحمدک ونقدس لک اسی ربا تھوڑے ہیں تیری عبادت کرنے واسطے بندہ کیوں بنانا ہے او فرشتے جنہاں نو اپنی عبادت تے بڑا ناز سی انساناں نے پھر انج دی عبادت کی تھی فرشتیاں دے کروڑاں سال دی عبادت دا مان توڑ کے رکھ دیتا پھر وہ فرشتے خواجہ با یزید ورگے اولیاء دی عبادت ویکھن آؤندے نے کسی حضرت خواجہ با یزید نے پوچھا سلطان العارفین بڑی عبادت تو ہاڈی مشہور ہے یہ مقام کتھوں لے آجے آپ نے فرمایا نہ نماز نہ روزے نہ حج نہ تے نہ زکاتاں تے نہ راتاں دے جگراتے نال حضور مقام کتھوں لے آجے آپ فرماتے نے جدو میری عمر 4.25 سال 4 سال 4 مہینے تے 4 دن دی عمر ہوئی میری ماں نے میں نے انگلی نہ لگایا تے ماں قاری صاحب کو لے گئی مسجد دے تے ماں کہنے لگی قاری صاحب میرے با یزید نو قرآن پڑھاؤ کڑیاں چنگیاں ماما سا اولاد نو قرآن پڑھا دیا سا پھر انہاں ماما دے پتر با یزید ورگے ہوندے سن تے جدو دیا ماما وال کٹان والیاں تے ناخن ودھان والیاں تے ادھے بازو پان والی آگئیاں پتر ڈکیت پیدا ہو گئے کدے کھدر دی چادر لے کے تے تہجد ویلے اٹھ کے سجدے چ رون والی ماں واپس آ جائے اوے بابا فرید تے نہیں ہونا فرید دا کو غلام تے آوے آوے داتا تے نہیں کو دوسرا ہونا داتا دا کو غلام تے آئی جاوے گا کدے ماں لوٹ آوے خواجہ با یزید کہنے لگے میری ماں قرآن پڑھن چھوڑ آئی آج بھی تو سوے کیا بچہ سکول یا مسجد جو پڑھ کے آوے تے ماما سینے لا کے پوچھ دیا میرا پتر کی پڑھ کے آئے خواجہ با یزید دی ماں بھی روز پوچھنا میرا با یزید کی پڑھ کے آئے آپ نے روز اپنا سبق سنانا ایک دن سبق پڑھ کے آئے تھے بڑے پریشان تھے ماں پوچھ رہی ہے میرا با یزید کیوں پریشان ہے چھوٹے بچے سنرز کہتے ہیں ماں جی آج قاری صاحب نے آیت ایک پڑھائی ہو پڑھ کے پریشان ہے ماں کہہ لگی وہ کیڑی آیت ہے جنہیں تنہوں نکے جنہوں پریشان کر دیتا ہے خواجہ با یزید رحمت اللہ علیہ نے آیت پاک پڑھی عرض کر دلیں اماں جی اللہ کہتا نشکر لی والی والدئی
اذکر لی ولوالدیک الی المصیر۔ اللہ قرآن چ کہہ رہا میرا بھی شکر ادا کرتے ماں پیوں دا بھی کر تے ماں کہنے لگی پریشانی والی کیڑی گل ہے؟ عرض کر دینے اماں جی نکا جیا بچہ دو کم نہیں ہونے ہوئے اسی سارا قرآن پڑھ لیے کدے فکر نہ لگے انہیں ایک آیت بڑی فکر لگے اماں جی میرے کو دو کم نہیں ہونے یا اپنا کرا لو یا رب دا کرا لو انج دیا ماما دیا گودا چنج دے لالی کھیڑ دے اور ماں کنی کو سیانی ہوئے گی اور جڑی با یزید بھی ماں ہوئے گی اما سینے لا کے کہنے لگی جا میں تینوں اپنا حق معاف کیتا جا با یزید بھلا ماں دے بغیر رب راضی تے کر کے بخا ماں نے آکھیا جے سمجھایا تے ہورے سمجھ نہ آوے جا انج رب راضی کر با یزید کہندے نے میں 40 سال یا 35 سال جنگلاں دی عبادت کردا رہیا فرماندے نے بڑے بڑے اولیاء دی خدمت کردا رہیا فرماندے نے 30 سال بعد میں اپنے دل چ جاتی ماری میرا دل خالی ہے فرماندے نے جڑا رب لبن ٹریاں لبائی نہیں سردیاں دی شام دا بیلا خیال آیا اے با یزید 30 سال چ رب نہیں ملیا کدھرے ماں نہ جاندی رہے چل ہن ماں راضی کریے فرماندے نے میں گھر ول دوڑیا آ کے دروازہ کھڑکان لگا دروں ماں دے رون دی آواز آوے با یزید نے کنڈا نہیں کھڑکایا کن لا کے سنیا اماں دی سجدے چ رو کے آواز آوے تے اماں پہ آکھدی ہے ربا 30 سال گزرے میرا با یزید بچھڑ گیا اماں سجدے چ رو کے پہ آکھدی ہے اماں کہندی ہے ربا میرے پردیسی پتر دی خیر کرنی میرے مسافر دا دھیان رکھی او دی اماں کول دی ماں دا خیال رکھ لیندی پھر ربا او دی اماں کول کوئی نہیں تو ہی میرے با یزید دا خیال رکھنا ہی میرے پردیسی نو کنڈا نہ چب جاوے میرے مسافر پتر دیاں خیراں کرنی آنی واہ اماں تیری عظمت صدقے جاواں پردیساں چ بیٹھے پتراں دا خیال سماں تو علاوہ کسے نو نہیں آندا اپنے پردیساں چ بیٹھے پتراں لی دعاواں کردیاں نے سجدے چ رو رو کے پتراں دیاں خیراں منگدیاں نے اماں کہن لگی ربا میرے با یزید نو ٹھیڈا نہ لگے میرے پردیسی پتر نو تتیبہ ہونا لگے با یزید دیاں گوئے چ چیخاں نکل گئیاں میں 30 سال ملا نہیں آیا اماں سجدے چ دعاواں کرنی ہے آپ نے روندیاں دروازہ کھڑکایا اماں پوچھ دیے کون ہے عرض کر نے اماں بوا کھول تیرا پردیسی آیا ماں دوڑ کے بوا کھولیا 30 سال دے بچھڑے ماں دے پتر ملے ادھی رات تک بچھڑے ماں تے پتر گلا کر دے ادھی راتوں رات ڈلی تے ماں کہنے لگی وے با یزید میں تھوڑا سو لوں تہجد پڑھن اٹھنا ہے تے شریعت کہندی ہے تہجد پڑھنی ہوے تے تھوڑا سونا پیندا ہے با یزید دی ماں لیٹ گئی ماں سو گئی تے با یزید کہندے جے میں بستر پہ بچھاواں آپ فرماتے ہیں میں بستر بچھا رہا ہوں میری اماں دی روندے ہوں چھتیاں یا آواز آئی وے با یزید پانی پلا خیال آیا با ربا تیریاں شانہ تو صدقے جاواں 30 سال تیریاں منداریاں اج ماں دی منن دی باری آئی اٹھ کے آپ نے سردیاں دی رات گڑے چ پانی ویکھیا کوئی نہیں فرماندے نے میں دور جا کے کسے کنویں تو پانی لے کے آیا آندیاں نو اماں سو گئی سردیاں دی اخرات ساری رات پیالہ لے کے ماں دے سرانے کھڑے رہے ماں تہجد پڑھنی اٹھی اماں وے کے کہن لگی وے با یزید ستا نہیں عرض کی تھی اماں ستا نہیں کدھرے ماں دب یا دب نہ ہو جاواں نوجوانوں اماں نے پانی نہیں پیتا ہاتھ چکے اماں کہن لگی ربا 30 سال تینوں راضی کردا رہے ہیں اج ماں راضی کر دیتی ہے میں ماں دعا دنیا با یزید نو بلیاں دا امام بناو دے فرماندے نے رب کعبہ دی قسم اجے میری ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے اللہ مینوں بلیاں دا امام بنا دیتا تے رو کے ماں دے قدم پھڑ کے عرض کر دے اماں معافی دے دے میں بھلے کھے جی رہ گیا
جڑی ولایت جنگلاں چ لبدا رہیا او تے میری ماں دے قدماں تھلے پئی ہوئی ولایت جنگلاں چ ڈوڑدا رہیا ولایت ماں دے قدماں تھلے سی لکھاں ولیاں نالو با یزید اگیرے پوچھو با یزید دے کولوں کہ ماں جھولی بھر دیندی دو گڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دیندی اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا اللہ ان عظیم ماپیاں دا صدقہ بھائی عمران غنی دے والد اللہ درجات دی بلندی فرمائے جنہ دے ماپے زندہ نے اللہ ادب دی توفیق عطا فرمائے جنہ دے ٹر گئے اللہ قبر منور فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین